محترم سامعین حضرات، پچھلے خطبہ جمعہ دے اندر عظمت والدین دے حوالے نال چند گزارشات عرض کیتیاں سن، اور آج انشاءاللہ والدین دے حوالے نال ایک انتہائی اہم ٹاپک بیان کرنا ہے، اور وہ ہے حقوق الوالدین، یعنی والدین دی نافرمانی۔ اس دا کی گناہ ہے، اس دا کی انجام ہے، اور یہ کتنا بڑا گناہ ہے، اور اس دی پکڑ کتنی سخت ہے۔ محترم سامعین حضرات، شریعت دا اگر مطالعہ کریے تو شریعت دے اندروں گناہاں دیاں تین قسماں واضح ہوندیاں نے، سامنے آندیاں نے۔ نمبر 1 صغائر، صغیرہ گناہ، جنہاں نو چھوٹے گناہ کہندے ہیں۔ صغیرہ گناہ، انہاں گناہاں دا کفارہ نیک اعمال نے، کہ انسان صغیرہ گناہ کردا ہے تو پھر نیک اعمال کردا ہے، تو نیکی دے وجہ تو نیکی دی برکت نال اللہ تعالیٰ صغیرہ گناہ نو معاف فرما دیں۔ اور دوسری قسم ہے کبیرہ گناہ۔ کبیرہ گناہ اعمال دے نال ختم نہیں ہوندے، بلکہ کبیرہ گناہاں دی معافی واسطے توبہ ضروری ہے، توبہ کرنا ضروری ہے، پھر جا کے کبائر معاف ہوندے نے۔ اور اگر کبیرہ گناہاں دا تعلق حقوق العباد نال ہوئے تو پھر اس شخص دے کولو معافی مانگنا شرط ہے جس دے بارے اس نے کوئی ایسی حرکت کیتی ہے کہ کبیرہ گناہ بن گیا۔ اور تیسرا گناہ دی تیسری قسم ہے اکبر الکبائر، یعنی کبیرہ گناہاں چوں بھی کبیرہ گناہ، بڑے گناہاں چوں بڑے گناہ۔ اکبر الکبائر اس نو کیا جاندا ہے کہ بہت بڑے گناہ، کبیرہ گناہاں چوں بھی بڑے گناہ، اس نو اکبر الکبائر کیا جاندا ہے۔ اکبر الکبائر اگر حدیث نو دیکھا جائے تو بہت سارے گناہ نے جنہاں نو حدیث نے، شریعت نے اکبر الکبائر کیا ہے، کہ بڑے گناہاں چوں بھی بڑے گناہ۔ اور انہاں اکبر الکبائر دے اندروں ایک گناہ حقوق الوالدین ہے، یعنی والدین دی نافرمانی کرنا صغیرہ گناہ نہیں ہے اور کبیرہ بھی نہیں ہے، بلکہ اکبر الکبائر ہے۔ والدین دی نافرمانی کرنا اکبر الکبائر گناہ ہے، یعنی بڑے گناہاں دے اندروں بھی بڑا گناہ، والدین دی نافرمانی کرنا۔ اور دیکھیے، دین اسلام ایک ایسا دین ہے جو والدین دی نافرمانی دی قطعاً اجازت نہیں دیندا۔ دنیا تے بے شمار ادیان موجود نے، انہاں دے اپنے اپنے رولز نے، لیکن دین اسلام ایک ایسا دین ہے، ایسا مذہب ہے جس دے اندر والدین دی نافرمانی دا تصور بھی نہیں ہے، کہ کوئی اپنے والدین دی نافرمانی کرے، ایک ذرے دی بھی گنجائش نہیں ہے شریعت دے اندر۔ یہ ہے والدین، ایک ذرے دی بھی اجازت نہیں۔ اور دیگر مذاہب یا دیگر جو ادیان نے، انہاں دے اندر والدین دے بارے ایک مخصوص پیریڈ ہے بعض دینہ دے اندر، کہ والدین اگر اتنی عمر نو پہنچ جان تے انہاں نو الگ کر دیو، انہاں دا فیملی دے نال رہنا مناسب نہیں ہے، انہاں نو الگ کر دیو۔ اولڈ ہوم لوگاں نے بنائے نے، بڑے بڑے سینٹر لوگاں نے قائم کیتے نے بوڑھے والدین واسطے، کہ اگر والدین اتنی عمر نو پہنچ جان تو اولڈ ہوم چ پہنچا دیو۔ اور اے عمل اور اے فعل سوائے اذیت دے اور کچھ بھی نہیں ہے۔ والدین کو اذیت دین دے علاوہ اور کچھ بھی نہیں ہے۔ لوگ کہندے نے اولڈ ہوم چ بڑی فیسلٹیز ہے، بوڑھے والدین واسطے بڑیاں سہولتاں نے، ایک خاصا بجٹ استعمال ہو رہا ہے۔ اسی ایک مہذب معاشرہ ہاں کہ اسی بوڑھے والدین واسطے اس طرح دے سینٹرز قائم کیتے نے کہ لوگ بوڑھے والدین انہاں سینٹرز دے اندر آن اور انہاں دی خدمت کیتی جائے۔
تنظیماں نے، انجمن نے، لیکن سوائے اذیت دے کچھ بھی نہیں ہے۔ بڑھاپے دے اندر والدین نو، انسان نو، وہ مرد ہے یا عورت ہے، بڑھاپے دے اندر سب تو زیادہ سکون اگر والدین نو ملتا ہے تو اولاد دی اگوشت ملتا ہے۔ اولاد قریب ہوئے تو سب تو زیادہ سکون والدین نو ادو ملتا ہے۔ دیکھو نا، ایک بندہ ساری زندگی باہر کام کرتا، اس نے عرصہ ایک باہر گزار دیتا، اپنے والدین تو بھی جدا رہا، بیوی بچیاں تو بھی جدا رہا، مہینے بعد گھر جا رہا، 2 مہینے بعد جا رہا، کوئی 6 مہینے بعد جا رہا، کوئی سالانہ جا رہا، سال بعد جا رہا۔ کئی لوگ تساں احباب نے دیکھے نے کہ انہاں دیاں زندگیاں باہر نے، لیکن یوں ہی بڑھاپا آندا ہے تو پھر وہ خود فیصلہ کرتا نہیں ہن باہر نہیں رہنا، بڑا وقت گزاریا۔ ساڈے معاشرے دی مثال، پھر اولاد بھی بڑی ہو جاندی، کہندی ابو جی نہیں ہن تسی گھر ہی رہو۔ یہ معاشرہ ہے۔ پھر وہ گھر دے اندر آندا ہے تو ایک سکون محسوس کرتا ہے، باپ ہے یا ماں ہے، اپنی اولاد دے درمیان اپنے آپ کو سیف بھی محسوس کر دے، سکون بھی محسوس کرتے ہیں کہ سانو ہن سکون ہے، ساری اولاد اچھی ہے، انہاں دی تربیت اچھی ہو گئی، محبت کرتے ہیں، پیار کرتے ہیں، تو ایک سکون ملتا ہے گھر دی چار دیواری اندر۔ تو انہاں تنظیماں نے ایک اولڈ ہوم مقرر کر کے دنیا نو باور کروایا کہ اسی بوڑھے لوگوں کی خدمت کر رہے ہیں۔ یہ خدمت نہیں ہے، سوائے اذیت دے کچھ بھی نہیں، سوائے اذیت دے کچھ بھی نہیں۔ اور اسلام ایک ایسا دین، ایسا مذہب ہے، فرما رہا ہے کہ جب تلک ماں باپ زندہ نے، انہاں دی سانس چل رہی ہے، تو آڈے تے انہاں دی اطاعت تو فرما برداری ضروری ہے۔ یہ واحد اسلام ہے۔ بلکہ اسلام نے تو ایتھوں تک تلقین فرما دیتی، فرمایا وَإِن جَاهَدَاكَ عَلَىٰ أَن تُشْرِكَ بِي مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ فَلَا تُطِعْهُمَا وَصَاحِبْهُمَا فِي الدُّنْيَا مَعْرُوفًا۔ فرمایا کہ اگر کسی دا باپ یا کسی دی ماں غیر مسلم ہوئے، عیسائی ہوئے یا یہودی ہوئے، کافر ہوئے، اور اپنی اولاد نو دعوت دے کہ ساڈا مذہب اختیار کر لے، جو ساڈا منہج ہے اس نو اپنائے، تو فرمایا فَلَا تُطِعْهُمَا، اس پوزیشن چ ماں باپ دی بات نہیں ماننی، فَلَا تُطِعْهُمَا، پھر انہاں دی اطاعت فرما برداری نہیں کرنی۔ اگر وہ اپنے مذہب تے نے، تسی اپنے تے ہو، تو انہوں تواڈے مذہب دے بارے کچھ نہیں کہندے، اور آپ جتھے لگے نے چل رہے نے، تو فرمایا تسی انہاں نو دعوت دیو، نہیں ماندے نہ منن، لیکن کافر ہون دے ناتے انہاں دی اطاعت فرما برداری دنیاوی امور چ نہیں چھوڑنی۔ وَصَاحِبْهُمَا فِي الدُّنْيَا مَعْرُوفًا، دنوی امور دے اندر، دنیا دے امور دے اندر، معاملات دے اندر پھر بھی انہاں دی اطاعت کرنی ہے، اگرچہ وہ کافر ہی نہیں۔ یہ شریعت اسلام ہے، شریعت محمدیہ ہے، یعنی دین اسلام دے اندر ایک ذرے دی بھی گنجائش موجود نہیں ہے کہ کوئی شخص اپنے ماں باپ دی نافرمانی کرے۔ یہ ہے والدین دا مقام اور والدین دی شان، اور جو کرے گا وہ پرے گا، وہ دی اللہ دے ہاں کوئی عزت اور کوئی ویلیو نہیں ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا سلاستن، 3 بندے ایسے نے زمین دی پشت ہے، 3 قسم دے لوگ ایسے نے، فرمایا لا یقبل اللہ عز وجل منہم صرفا ولا عدلا، کہ اللہ تعالیٰ انہاں دی نہ کوئی نفلی عبادت قبول کردا نہ فرضی۔ 3 بندے، ذرا غور کرنا، 3 بندے ایسے نے کہ اللہ تعالیٰ انہاں دی نہ کوئی فرضی عبادت قبول کردا نہ نفلی عبادت کردا۔ وہ 3 بندے کیڑے نے؟ نمبر 1 فرمایا آکن، والدین دی نافرمانی کرنے والا بدبخت شخص، وہ نمازاں پڑھے، تہجد پڑھے، صدقے کرے، خیراتاں کرے، روزے رکھے، تراویاں پڑھے، سحریاں کرے، افطاریاں کروائے، جو والدین دا نافرمان ہے، اللہ نہ وہ دی نفلی قبول کردا ہے نہ فرضی قبول کردا۔ اللہ، یہ ہے والدین۔ اور نمبر 2 فرمایا وَمَنَّانٌ، کسے تے احسان کر کے جتلانے والا، اللہ نہ وہ دی فرضی قبول کردا نہ نفلی قبول کردا۔
اور نمبر 3 وَمَكْذُوبٌ بِقَدَر، تقدیر دا انکار کرنے والا بھی ایسا شخص ہے کہ اللہ تعالیٰ نہ دی نفلی بات قبول کردہ نہ فرضی قبول کردہ۔ تو اس واسطے میرے بھائیو والدین دی نافرمانی تو بچو۔ پچھلے جمعے میں عرض کیتا نا کہ عبادات نو اگر بچانا چاہتے ہو تو شرط ہے ماں باپ دی فرما برداری کرو۔ تو حدیث آ گئی کہ اللہ تعالیٰ ایسے شخص دی نہ نفلی قبول کردہ نہ فرضی قبول کردہ جو والدین دا نافرمان۔ یہ ہے والدین دا مقام، والدین دی شان۔ اور آگے دیکھیے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ثلاثۃ، 3 بندے ایسے نے روئے زمین تے لا ينفع معهن عمل، کہ انہاں دا کوئی عمل بھی انہاں نو نفع نہیں دے گا۔ لا ينفع معهن عمل، انہاں دا کوئی عمل بھی انہاں نو نفع نہیں دے گا۔ 3 بندے اور بھی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے گنوا دیتے کہ زمین دی پشت موجود نے۔ انہاں دے عمل جو اخلاص ہوئے، پیار ہوئے، محبت ہوئے، خشوع ہوئے، خضوع ہوئے، لمبیاں رکھتا ہون، لمبے نوافل ہون، لمبے سجدے ہون، سحریاں، افطاریاں، حج، عمرے، زکاتاں اور اسی طرح جہاد، قتال، جتنی بھی عبادت لے کے آ جائے، فرمایا لا ينفع معهن، انہاں دا کوئی عمل انہاں نو فائدہ نہیں دے گا۔ وہ 3 بندے کیڑے نے؟ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا پہلا بندہ الشرک باللہ، اللہ تعالیٰ نال شرک کرنے والا۔ جو مشرک بندہ ہے اس دی عبادت نو بریک لگی، جتنی مرضی عبادت کرے نیکی لکھی نہیں جانی۔ نمبر 2 والفرار من الزحف، میدان جہاد اندروں پیٹھ پھیر کے بھاگنے والا شخص، او دا کوئی عمل بھی اس نو فائدہ نہیں دے گا۔ حالانکہ جہاد والا عمل چوٹی دا عمل ہے، بہت بڑی نیکی ہے، لیکن جو بندہ میدان جہاد چو پیٹھ پھیر کے بھاگیا، فرمایا اس دا کوئی عمل بھی اس نو فائدہ نہیں دے گا۔ اور نمبر 3 فرمایا وعقوق الوالدین، والدین دی نافرمانی کرنے والا بھی ایسا شخص ہے کہ اس دا کوئی عمل اس نو نہ دنیا چ فائدہ دے گا نہ آخرت دے اندر فائدہ دے گا۔ اس واسطے میرے بھائیو والدین دی نافرمانی تو بچو، اپنے آپ نو بچاؤ، عزت کرو، تکریم کرو، دعاواں لو والدین دی، مت مقابلہ کرو ماں باپ دے نال، اور مت مطالبے کرو ماں باپ دے نال۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے 2 ٹوک الفاظ اس صحابی نو کہہ دیتا سی کہ تو اور تیرا مال تیرے باپ دا ہے، انت و مالک لابیک، تو اور تیرا مال دونوں تیرے باپ۔ نافرمانی دی کوئی گنجائش شریعت دے اندر موجود نہیں ہے کہ کوئی شخص والدین دی نافرمانی کا۔ اللہ اکبر۔ اور پھر آگے دیکھیے ایک صحابی آیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول اور آ کے انہیں سوال کیتا، اس دا سوال ہے ما حق الوالدین، کہہ رہا کہ ما حق الوالدین، اے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم والدین دے حق کی نے، والدین دے کی حقوق نے۔ اس نے آ کے سوال کیتا تو نبی علیہ الصلوۃ والسلام نے جواب دے اندر 2 چیزاں فرمایا ہما، تیرا ماں اور تیری باپ، تیری ماں اور تیرا باپ، ہما دونوں ہی، جنتوں کا و نارو کا، تیری جنت بھی ہے تیری جہنم بھی ہے۔ اللہ کہہ رہا ہے اللہ دے نبی ماں باپ دے کی حقوق نے؟ فرمایا تیرے ماں باپ تیرے واسطے جنت بھی نے، تیرے واسطے جہنم بھی نے۔ اور اس دی تفصیل ایک دوسری حدیث دے اندر ہے، نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا، عبداللہ ابن عباس حدیث دے راوی نے فرمایا کہ من اصبح مرضیا لوالدیہ، ایسا بندہ جو صبح کردا ہے مرضیا لوالدیہ اور اس دے والدین اس تے راضی نے، صبح اس حال دے اندر کیتی کہ وہ دا ماں باپ وہ دے تے راضی ہے، تو نبی علیہ السلام نے فرمایا اصبح لہو بابانی مفتوحتانی الی الجنہ، وہ دے واسطے جنت دے 2 دروازے کھول دیتے جان، وہ دے واسطے جنت دے 2 دروازے کھول دیتے جاندے۔ اور فرمایا وَإِنْ كَانَ وَاحِدًا فَوَاحِدًا، اگر ماں باپ جو ایک زندہ ہے تو ایک راضی ہے تو دے واسطے جنت دا 1 دروازہ کھول دیتا جائے۔ اور فرمایا اسی طرح شام نو
اگر وہ ماں باپ دونوں وہ راضی نے تو جنت دے 2 دروازے کھول دیتے جاندے، اگر دونوں چو ایک موجود ہے اور ایک راضی ہے تو جنت دا 1 دروازہ کھول دیتا جائے۔ اور اسی طرح فرمایا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا وَإِنْ أَصْبَحَ مُسْخِطًا وَإِنْ أَصْبَحَ مُسْخِطًا لِوَالِدَيْهِ، ایسا شخص جو شام کرے اور مُسْخِطًا لِوَالِدَيْهِ، اس دے والدین اس تے ناراض نے، صبح کرے یا شام کرے اس دے والدین اس تے ناراض نے، فرمایا اصبح لہو بابانی مفتوحانی الی النار، اللہ تعالیٰ جہنم دے اندروں 2 دروازے وہ دے واسطے کھول دے۔ اور فرمایا اگر دونوں چو ایک زندہ ہے اور ایک ہی ناراض ہے تو 1 دروازہ کھل جاتا۔ اس واسطے میرے بھائیو، روزانہ اگر جنت دے دروازے کھلانا چاہتے ہو تو اپنے ماں باپ نو راضی کرو۔ ماں باپ دی رضامندی اللہ دی رضامندی دے اندر، اللہ دی رضامندی ماں باپ دی رضامندی دے اندر ہے۔ اس واسطے اپنے ماں باپ نو راضی کرو، اور اپنی عبادات نو اگر بچانا چاہتے ہو تو واضح 2 ٹوک الفاظ دے اندر شرط لگا دیتی گئی ہے کہ اپنے والدین نو راضی کرو۔ یہ مقام ہے والدین دا، یہ شان ہے والدین دی، یہ عظمت ہے والدین دی۔ دیکھیے کی مقام ہے۔ مسند احمد دے اندر ایک حدیث ہے، نبی علیہ الصلوۃ والسلام تشریف فرمان ہے کہ ایک شخص آیا اور آ کے کہنے لگا شہدت لا الہ الا اللہ، اے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم میں دلوں گواہی دینا کہ اللہ تو علاوہ کوئی الہ نہیں ہے، اللہ تو علاوہ کوئی معبود برحق نہیں ہے، وَإِنَّكَ لَرَسُولُ اللَّهِ، اور تسی اللہ دے رسول ہو، تسی اللہ دے رسول ہو۔ اور آگے کہنے لگا صلیت خمسا، میں 5 نمازاں بھی پڑھدا، میں گواہی دینا اللہ تو علاوہ الہ کوئی نہیں، محمد تو علاوہ رسول کوئی نہیں صلی اللہ علیہ وسلم۔ صلیت خمسا، اور 5 نمازاں جو فرض نے میں ادا کردا پڑھدا۔ اور اگلی بات ادیت زکات مالی، میں اپنے مال دی زکات بھی ادا کرنا۔ کوئی ایسا دن نہیں ہے، کوئی ایسا سال نہیں گزریا کہ جس دن میرے مال دی زکات بنی ہوئے تو میں دتی نہ ہو۔ ادیت زکات مالی، اپنے مال دی زکات بھی ادا کرنا۔ اور اگلی بات کہی وصمت رمضان، میری زندگی جتنے رمضان آئے میں روزے بھی رکھ دا، سارے رمضان دے روزے رکھے نے۔ یہ باتاں کہن تو بعد کیا لگا میرے ان اعمال دی وجہ تو کیا میں جنت دے اندر چلا جاواں گا؟ یہ اس دا سوال ہے۔ جو میں اعمال کر رہا ان اعمال دی وجہ تو کیا میں جنت دے اندر چلا جاواں گا؟ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا تو ہی نہیں، قیامت تک آن والا ہر شخص جو ایک کام کرے گا وہ جنت جائے گا۔ اور فرمایا اکیلا جنت ہی نہیں جائے گا، فرمایا جنت کے اندر بھی کانا مان نبیین والصدیقین والشہداء، قیامت والے دن بھی ایسا شخص صرف جنت ہی نہیں بلکہ جنت کے اندر بھی نبیاں دے نال ہوئے گا، صدیقاں دے نال ہوئے گا اور شہیداں دے نال ہوئے گا۔ اللہ نبی نہیں ہے لیکن ان دے اعمال اس طرح دے کہ اللہ تعالیٰ انبیاء دی صف دے اندر کھڑا کر دے، اور شہید بھی نہیں ہے اللہ شہیداں دے نال بھی کھڑا کر دے، یہ اللہ اعزاز دے گا، اس انعام دے گا۔ بڑا خوش ہویا بندہ، اور یہ جواب ملن تو بعد ٹریا، یوں ہی وہ واپس پلٹیا ٹریا تو نبی علیہ السلام نے واپس بلایا، واپس بلا کے نبی علیہ السلام نے فرمایا وَنَصَبَ إِصْبَعَيْهِ، آپ نے اپنی انگلی نو اٹھایا، اپنی انگلی نو اٹھایا اور اٹھا کے فرمایا مَا لَمْ يَحُقَّ وَالِدَيْهِ، اگر وہ بندہ باوجود ان اعمال دے والدین دا نافرمان ہے تو جنت کے اندر کبھی بھی نہیں جا سکتا۔ اللہ، یہ ہے والدین۔ فرمایا اگر والدین دا نافرمان ہے تو جنت تے دور دی بات، جنت دی خوشبو جو 1 مہینے دی مسافت تو آئے گی، اس بندے نو جنت دی خوشبو بھی نصیب نہیں ہوئے گی۔ اللہ اکبر، اس ماں باپ نو ناراض کرنا، اپنے اعمال اگر بچانا چاہنا تو والدین دی اطاعت کر، فرما برداری کر۔
تیرے روزے دی بقا تیرے ماں باپ دی رضامندی دے اندر ہے، تیری سحری اور افطاری دی بقا تیرے ماں باپ دی رضامندی دے اندر ہے۔ تو صدقہ کرے، خیرات کرے، تیز آندھی دی طرح بھی تو صدقہ کرے، اپنی ساری جمع پونجی تو اللہ دے رستے تے خرچ کر دے، لیکن او اللہ دے ہاں مقبول اس وقت ہوئے گی جس وقت تیرے تے تیرا ماں باپ راضی ہے، ورنہ ردی دی ٹوکری چلی جائے۔ یہ ہے ماں باپ۔ میرے بھائیوں، دعاواں لو ماں باپ کو لو۔ لوگ در در پھرتے ہیں پیراں کو لو، فقیراں کو لو، ساڑی مرض ٹھیک نہیں ہو رہی، حالات خراب ہو گئے، اور گھر دے اندر ماں باپ ناراض ہے۔ اس بیچارے بوڑھے ماں باپ نو سر درد دی گولی بھی میسر نہیں ہے، وہ سسکیاں لے رہے نے، جنہ خون پسینہ لگا کے اس مکان نو بنایا، اس چار دیواری دے اندر بھی اے نالائق اولاد انہاں نو سکھ نہیں دے رہی، اور پھر ایسی اولاد بڑے فخر نال سحریاں کرائے اور افطاریاں کروائے اور فری آٹا تقسیم کرے، راشن پھینک دے۔ اللہ دی قسم ردی دی ٹوکری اللہ فرماندے مینوں کوئی پرواہ نہیں ہے تیری انہاں نیکیاں دا جو تو اپنے ماں باپ کو ناراض کر کے کر رہے۔ یہ ہے ماں باپ۔ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ، تیرے رب نے فیصلہ کر لیا کہ عبادت صرف اور صرف اللہ دی ہے۔ اور آگے نال ہی دوسرا حکم کہ والدین دی اطاعت اور فرما برداری بھی ضروری ہے۔ جس طرح زمین دے اتے کسی اور دی بندگی نہیں ہے، اسی طرح ہی والدین دی اطاعت بھی ضروری ہے، فرما برداری بھی ضروری ہے۔ یہ ہے ماں باپ دا مقام۔ اور دیکھیے ماں باپ کتنی اعلیٰ شخصیات نے، اور جو اپنے ماں باپ نو تنگ کردہ، عبادت اس دی قبول نہ ہونا تو ایک الگ صورت ہے نا، دنیا تے ہی اللہ تعالیٰ اس میں عبرت دا نشان بنا دے۔ بلکہ ایک حدیث دے اندر آندا ہے کہ اللہ تعالیٰ ہر گناہ نو مؤخر کردہ، ہر گناہ نو مؤخر کردہ الى یوم القیامہ۔ اگر اللہ چاہے تو گناہ تے پکڑ نہ کرے، قیامت تک نہ کرے، مؤخر کری جائے، مؤخر کری جائے۔ لیکن فرمایا ایک گناہ ایسا ہے کہ جس دا مواخذہ اللہ فی الفور کردہ ہے، فی الفور کردہ، فی الحیاتی قبل المماتی، دنیا دے اندر ہی مرنے تو پہلے ہی اللہ صاحب پورا کر دینا۔ اور وہ گناہ کیڑا؟ حقوق الوالدین، والدین دی نافرمانی۔ ایک کبیرہ گناہ نہیں ہے، اکبر الکبائر گناہ ہے، بڑے گناہاں چوں بھی بڑا گناہ۔ اللہ اکبر۔ علامہ اصفہانی رحمہ اللہ نے ترغیب ترہیب دے اندر ایک واقعہ نقل کیتا ہے، اور علامہ البانی رحمہ اللہ سلسلہ حدیث صحیحہ دے اندر لے کے آئے۔ ایک صحابی ہے عوام بن حوشب رضی اللہ تعالیٰ عنہ، وہ اپنے ایک سفر دا واقعہ بیان کر دے، اپنے ایک سفر دا واقعہ بیان کر دے۔ فرماندے کہ میں ایک سفر تے گیا، اور اس وقت اونٹاں گھوڑیاں دا سفر ہوندا سی، تو ایک وادی چ مینوں رات ہو گئی، بلکہ رات ہونے دے قریب ہو گئی، اور میں خیال کیتا کہ اگر سفر نو جاری کیتا تو رستے دے اندر پڑاؤ دی کوئی اور جگہ نہیں ہے، تو لہذا اس وادی دے اندر ہی پڑاؤ کر دے ہاں، اور صبح پھر اپنے سفر نو جاری کرائیں گے۔ فرماندے اس بستی دے اندر، اس وادی دے اندر جس وقت میں پڑاؤ کیتا تو میں دیکھا کہ لوگ بڑے اچھے سنجیدہ لوگ مل گئے، انہاں میری ضیافت بھی کیتی، مہمان نوازی کیتی۔ تو ایک شخص دے نال میں تھوڑا باہر نکلیا کہ تھوڑی چہل قدمی بھی کریے، تو کہندے نے کہ میں چہل قدمی نہیں نکلیا تو تھوڑا باہر نکلے تو اگے قبرستان آ گیا۔ جس طرح کہ عموماً دیہاتاں دے اندر عموماً جاؤ تو دیہات ختم ہوندے ہی قبرستان آ جاندے، تو کہنے لگے کہ میں دیہات ختم ہویا اگے قبرستان آ گیا۔ قبرستان دے کولوں دی گزر رہے ہیں تو ایک واقعہ پیش آیا۔ فرماندے یوں ہی آگے گئے، ان شق فیہ القبر، ایک قبر پھٹی ہے، ان شق فیہ القبر، ایک قبر پھٹی ہے۔ فخرج رجل،
रासुहु रासल हिमार, और उस कब्र के अंदरों एक शख्स निकलिया है और उसका सर जो है गधे दे सर जैसा है। एक शख्स निकलिया कब्र के अंदरों और उसका सर गधे दे सर जैसा है। वह जसदु इंसान, और उसका बाकी दड़ इंसान तरह है। बाकी दड़ इंसानी दड़ है और सिर गधे का सर है। तो फरमांदे फनाह का सलासा नाहिकातिन, जिस तरह गधा हींगदा है इस तरह उसने 3 दफा हींगया। गधे की आवाज तरह 3 आवाजा उसने लगाइया। तो फरमांदे सुमन तबक अलैहिल कबर, फिर मैं वेख्या कि कब्र दोबारा बंद हो गई। कब्र दोबारा बंद हो गई। मैनू बड़ा ताज्जुब होया, मैं बड़ा हैरान हो गया कि पहली दफा इस तरह का मंजर देखा। तो मैं उस शख्स को किया कि यकीनी बात है तुहाडे पिंड दा कब्रस्तान है, तुसी इस बंदे नू जानदे होगे। फरमान लगे मां का ना किस्सा तू हूं, मां का ना किस्सा तू हूं, ए भाई इसका की मामला है? ए जो बंदा इस कब्र के अंदर दफन है इसका की मामला है? वो बंदा कहने लगा कि यह बंदा एक बड़ा शराबी बंदा है, बड़ा खतरनाक किस्म का शराबी सी, और इसने अपनी मां नाल ज्यादती की थी, और इसकी मां अजे भी जिंदा है। मैं दिखाना हो तुसी, मैं इन्हां दी मां भी दिखाना। फरमांदे कि मैनू लै गए, मैं देखा कि उसकी मां सूत कत रही, चरखा चला रही बूढ़ी। और तो मैं पूछा इसका मामला की है? क्या लगे शराबी सी, और शराब पी के घर आंदा सी। इसकी मां समझाती सी छोड़ दे, काम अच्छा नहीं है, अपनी मजलिस दुरुस्त कर, अपनी बैठक दुरुस्त कर, एक गंदे लोगों की सोबत छोड़ दे, एक गंदे अमाल गंदे काम छोड़ दे, ये अंदर तबाही है। ये बेहोश हो जाता आके घर के अंदर, और यूं ही इसनू होश आंदी तो इसकी मां एक जुमला कहती सी, अक्सर ओदी मां जुमला कहती सी। और जुमला की सी? या बुनैया इत्तकिल्लाह, या बुनैया इत्तकिल्लाह, ओ मेरे बेटे अल्लाह को डर जा, मेरे बेटे अल्लाह को डर जा। इला मता तशरब हाजिहिल खमर, कितनी देर तक शराब पिएगा? डर जा अल्लाह को, डर जा अल्लाह को। यूं ही उन्हें होश आंदी, मां जुमला जरूर कहती कि या बुनैया इत्तकिल्लाह इला मता तशरब हाजिहिल खमर, कितनी देर तक शराब पींदा रहेगा? होनी तोबा कर लै, होनी तोबा कर लै। मां बाप फिर भी अपनी औलाद को समझाते ही रहते। आखिर मां बाप के दिल के अंदर औलाद की मुहब्बत होंगी। हर तरह हर वक्त मां बाप तड़पदा है कि यार मेरी औलाद बुरे रस्ते तो बच जाए और अच्छे नहज ते आ जाए, अच्छे तरीके और अच्छे सलीके और अच्छे रास्ते ते लग जाए। मां बाप कोशिश कर दे, लेकिन नलायक औलाद मां बाप को दुख ही देंदी। तो फरमा लगे कि यह बंदा भी अगों अपनी मां को एक जुमला कहता सी। यदि मां भी बाज नहीं सी आंदी, समझाती रही सी, और यह भी बाज नहीं आया, नकम्मा बंदा। जिस वक्त यदि मां इसनू नसीहत करती सी तो अपनी मां को एक जवाब देंदा सी और कहता सी इन्नमा अंती तनहिकीना कमा यनहकल हिमार। ए अम्मी तू ते इस तरह भौंकदी है, इस तरह हींगदी है जिस तरह गधा हींगदा है। अस्तगफिरुल्लाह, ये जवाब देंदा सी। मां कहती बेटा अल्लाह को डर जा, कितनी देर तक शराब पिएगा? ये अपनी मां को जवाब देंदा सी कि मां इन्नमा तनहिकीना कमा यनहकल हिमार, जिवें गधा हींगदा तू ते हींगदी रहनी। अस्तगफिरुल्लाह, ये ते जुमले सी। अगर कोई बंदा किसी को कहे ना तू गधे तरह बोलदा तो इंसान उसके सिर नूं पैंदा, लेकिन मां बाप ही बर्दाश्त कर जाते। तकलीफ तो होंदी है लेकिन मां बाप बर्दाश्त कर दी है, फिर भी अपनी औलाद की सफाई पेश कर दी कि नहीं यार आखिर है तो साडे ही ने ना। इसने मुसलसल जुमला कहना शुरू करता। फरमांदे हत्ता के एक दिन आया फौत हो गया, फमात बाद अल असरी, असर तो बाद एदी रूह कब्ज होई, फौत हो गया और असी इसनू दफना दिता। फरमांदे ने कि हुण जिदों भी असर तो बाद का टाइम आंदा फाहुवा यनशक्कु अनहुल कबरु बाद अल असरी कुल्ला यौमिन, हर दिन ही असर तो बाद ये मामला हो रहा है कि ये गर्दन बाहर निकालता है। गधे की गर्दन होंदी है, जिस तरह गधा हींगदा है 3 दफा रोजाना हींगदा है। असी सारी बस्ती सारी वादी वाले ये सारे मामले तो बड़े ही परेशान। अल्लाह
اس واسطے میرے بھائیو والدین دی نافرمانی تو بچو، ماں باپ دیاں دعاواں لو، ماں باپ نال محبت کرو، ماں باپ نال پیار کرو، اور عبادت دے اندر بھی لذت آئے گی، سکون آئے گا۔ جو بندہ اپنے ماں باپ نو راضی کر کے آئے نا، اللہ دی قسم وہ سجدے چ سر رکھے گا، سکون ہی سکون۔ اگر ماں باپ ناراض نے، راضی نہیں ہے، نہ تیرے سجدے چ سکون، نہ تیرے رکوع چ سکون، نہ تیری سحری چ سکون، نہ تیری افطاری سکون۔ اگر سکون لینا چاہنا ہے اس دنیا دی چند دنوں دی زندگی دے اندر، تو کلیہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دس دیتا ہے کہ اپنے ماں باپ نو راضی کر لو، دنیا چ بھی سکون ملے گا، آخرت دے اندر بھی سکون ملے گا۔ اللہ تعالیٰ سمجھنے دی توفیق نصیب فرمائے، اللہ تعالیٰ سانو ماں باپ دے نال پیار اور محبت کرنے دی توفیق نصیب فرمائے۔ اور میرے بھائیو ایک بات یاد رکھنا، لوگ رزق دی وجہ تو پریشان نے، معاملات دی وجہ تو پریشان نے، کوئی بزنس نہیں ہے، روزگار نہیں ہے، پریشان نے۔ ایک کلیہ یاد رکھ لو، اپنے ماں باپ نو آج ہی راضی کر لو، اللہ تعالیٰ سارے دروازے جو تنگی والے نے انہاں نو اللہ بند کر دے گا، اور فراخی والے، سکون والے اور رزق والے اللہ بند دروازے نو بھی کھول دے گا۔ صحیح بخاری دے ایک حدیث میں تانوں سنا لگا، اللہ رزق کیویں دیندا تے اللہ آسانیاں کیویں دیندا۔ تین بندے سفر تے جا رہے نے تے تینے ان پڑھ نے، اور گھروں نکلے نے کاروبار واسطے، مزدوری کرن۔ جس طرح لوگ منڈی نو آندے نا، تسی صبح نو چار پھیرو دیکھو منڈی والوں لوگ آ رہے، ادھروں دیکھو جٹا جٹ لوگ، ادھروں چار پھیرو جنیاں سڑکاں منڈی نو آندیاں، لوگ منڈی آ رہے، کی رزق لے آ رہے۔ اللہ، یہ بھی تین مزدور نکلے۔ تین مزدور جدو نکلے نا، اجے اپنی وہ منڈی چ پہنچے نہیں ہیں تے بارش آ گئی، طوفان آ گیا، آندھی آ گئی، اتنی سخت طوفانی بارش ہے کہ انہوں نے اس بارش تو بچن لی ایک غار دا رخ کیتا اور غار دے اندر داخل ہو گئے۔ یوں ہی غار دے اندر داخل ہوئے نے، ایک بڑا پتھر ڈگیا اور غار دے منہ چ آ گئے۔ یہ بندے تینوں مزدور اس غار دے اندر بند ہو گئے۔ تینوں بندیاں نے زور لگایا لیکن پتھر ہلیا نہیں۔ وہ تینے بیٹھ کے نہ کہنے لگے کہ موت ہی موت ہے، اور تے حل کوئی نہیں۔ بارش اتنی ہوئی ہے کہ ساڈے قدماں دے جو اثرات نے وہ مٹ گئے۔ افل اثر کہنے لگے، افل اثر، قدماں دے نشانات مٹ گئے نے، بارش ہی اتنی ہو گئی ہے، کوئی اگر ساڈا کھرا نکال کے آئے بھی تو انہوں کھرا نہیں لبنا، کھرا نہیں لبنا۔ اور پتھر اتنا باری ہے کہ اسی ہٹا نہیں سکتے، اور کسی بندے نو ساڈے بارے علم بھی نہیں کہ اسی اس غار چ وڑے۔ لا یعلم بمکانکم الا اللہ، سوائے اللہ تو توانے اس جگہ دے بارے کوئی بھی نہیں جانتا۔ اللہ اکبر۔ اور تینوں نے بہ کے مشورہ کیتا، کہنے لگے فدعوا اللہ باوساکی اعمال، اپنے بہترین عمل دا واسطہ دے کے اللہ تعالیٰ دے حضور دعا کرو کہ اللہ اس مشکل چو نکال دے۔ اللہ اکبر۔ تینوں نے اپنا ایک ایک عمل پیش کیتا اللہ دے حضور، نیک عمل نو وسیلہ بنا کے اللہ دے حضور پیش کیتا کہ یا اللہ ساڈی خلاصی کر دے۔ انہاں چو ایک بندہ اس نے دعا واسطے ہاتھ اٹھائے نا، تے ہاتھ اٹھا کے کہنے لگا اللہم، اے میرے اللہ تو تے جاندا ہے نا، اللہم ان کان لی والدانی شیخانی، تو جاندا ہے کہ میرے گھر دے اندر میرے بڈھے ماں باپ نے، میرے بڈھے ماں باپ نے، کبیرانی، دوویں بوڑھے ہو چکے، اور تو جاندا کہ میں انہاں دی خدمت کردا۔ اور اپنی خدمت دی ایک اس نے نا جھلک دسی، کہنے لگا کہ اللہ میں ایک دن نا بکریاں چاردا دور نکل گیا۔ جدو میں واپس پلٹیا نا، واپس آندے کافی رات ہو گئی، اور میں جدو گھر آیا بکریاں دا دودھ چویا اور اپنے ماں باپ نو پلان واسطے گیا، تو میں دیکھا فوجدتہما نائمین، دوویں سو گئے، ماں بھی سو گئی ہے، باپ بھی سو گیا۔ فرمانے کے فکریت ان اوقظہما، میں اچھا نہیں سمجھا کہ انہوں نے میں اٹھاواں، انہوں دی نیند خراب ہو جائے گی، سکون خراب، پتہ نہیں ساری رات لنگ جے، بڈھے بندے نو نیند بھی پھر ایویں آندی ہے نا کہ پتہ نہیں ساری رات لنگ جے مڑ کے نیند ہی نہ آئے۔ تو میں انہوں نے اٹھایا بھی کوئی نہیں، یا اللہ میں کھڑا رہا ہاتھ دے اندر پیالہ لے کے،
فلبستو میں کھڑا رہا والقدح علی یدی دودھ والا پیالہ میرے ہاتھ اندر ہے تو میں پیالہ لے کے ساری رات کھڑا رہا انتظر استیقاظہما اس انتظار دے اندر ہی کہ میرے ماں باپ اٹھن میں دودھ پلاؤں اور فرماندے نے کہ اس کفیت دے اندر حتی باریک الفجر کھڑیا حتی باریک الفجر فجر دیاں زانا ہو گئیاں فجر آ گئی ساری رات میں انہوں نے سرانے کھڑا رہا میں اٹھایا نہیں اور فرماندے وَالسِّبْيَةُ يَتَغَاظُونَ عِنْدَ قَدَمِ میرے بچے میرے پیروں میں چمڑے رہے کہ ابو سانو تے دودھ دے دے لیکن میں آکھیا کہ نہیں پہلے ماں باپ نو پلانا پھر تانو پلانا میرے بچے میرے نال چمڑے رہے اے اللہ میں ساری رات گزارتی حتی باریک الفجر یہاں تک کہ فجر پھوٹ پڑی فجر دیاں اذاناں ہو گئیاں میرے ماں باپ اٹھے فاستیقظا دونوں اٹھے فشربا میں دونوں نے دودھ پیش کیتا دونوں نے پی لیا فرمان لگی اللہم اے میرے اللہ ان کنتا فعلت ذالک ابتغاء وجہک یہ سارا کام میں صرف اور صرف تیری رضا لئی کیتا ہے کہ تو راضی ہو جا اے اللہ اگر تو راضی ہے ففرج انا ما نحن فیہ جس مصیبت اسی پھنس گئے ہیں پھر سانو نجات دے دے تو حدیث دے الفاظ نے پتھر ہلیا اور اپنی جگہ چھوڑ گیا غار دا منہ کھول گیا اللہ اکبر تو میرے بھائیو اس حدیث دے اندر سبق ہے کہ جو ماں باپ دی اطاعت اور فرما برداری کردہ حسن سلوک کردہ اللہ بڑی تو بڑی مشکل بھی آسان کردہ ایک مشکل چھوٹی ہے کہ غار چ پھنسے کسی نو پتہ ہی کوئی نہیں اور پیروں کے نشان بھی مٹ گئے بڑی مشکل ہے موت واضح نظر آ رہی تو اللہ تعالیٰ نے اس بڑی مشکل دے اندر نجات دیتی وسیلہ نیک عمل جو والدین دی اطاعت فرما برداری والا پیش کیتا تو اس دے اندر میرے اور تساں باپ واسطے سبق یہ ہے کہ اگر اپنی زندگی دے اندر اسی آسانیاں چاہنے ہاں مشکلوں کا حل چاہنے ہاں تو پھر ایک ہی رستہ ہے کہ اپنے گھر دی چار دیواری دے اندر اپنے ماں باپ نو راضی کر لو اللہ مشکلیں حل کرے گا آسانیاں پیدا کرے گا اللہ سمجھنے کی توفیق نصیب فرمائے اقول قولی ھذا واستغفر اللہ لی ولکم ولسائر المسلمین والمسلمات